اختصار دے نال میں بالکل ہی آخری جملے پیش کرے سا. میں جناب دے سامنے اس امام الانبیاء تاجدار مدینہ دے ویر مومنہ دے پیر مرد کلندر فاتح خیبر سارا ایمان کامل ہے. اساں لجپال نبی در یتیم شفیع المذنبین رحمت للعالمین دی ختم نبوت دے بھی منن والے تے اساں اولیاء دی ولایت دی بھی منن والے. یہ دراصل یہ فیض اج تو جاری نہیں. میں جد امجد دا ذکر سنانا چاہنا. میں یقیناً برادر مکرم کو میں جناب کے سامنے اس سبق سناون دی غرض نال علماء دی الحمدللہ کثیر تعداد موجود ہے. میں فقیر یقیناً علماء دا ادب و احترام کرن والا فقیر سید ہاں پیا. میں عرض کرنا چاہنا توجہ فرمائے سو اسا اولیاء کو منی دی جو حصے تھا کو اولیاء کو منوایا کرے. اسا اولیاء دے منن والے بیٹھے تھے جڑے اولیاء کو منن والے حج چاہتے تے سینے تے زور لاتے بولے سبحان الحمدللہ. اسا اولیاء دے منن والے صوفیاء دے منن والے کاملین دے منن والے عاملین دے منن والے سادہ ایمان کامل ہے پیا. یقیناً ایتھا کوئی ذات تے پاک دی گال نہیں, ایتھا کوئی یقیناً حسب تے نسب دی گال نہیں, ایتھا کوئی کسب والیاں دی گال نہیں, بلکہ جنہاں دے دل دے وچ اللہ دی پال دی محبت ہوے, اللہ دی پال دی آل دی محبت ہوے, اللہ دی پال نبی دے اصحاب دی محبت ہوے. دراصل یقیناً اوہ تا اولیاء کو بھی من. میں جناب دے سامنے عرض کرنا چاہنا اولیاء دے امام دی شان دے وچ میں ایک روبئی پیش کرے سا. میں پہلے بھی بیان کی دی ہے لیکن چونکہ سبق سناون دی غرض نال عرض کرے سا. اس کائنات دے وچ نا اس کائنات وچ بہت سارے حکام گزرے ہیں پہ, بہت سارے عالی شان عالی مرتبہ دے لوگ گزرے ہیں پہ, عظمت والے لوگ گزرے ہیں پہ. لیکن میں عرض کرنا چاہنا ذرا ایک غور فرمائے تو میں اپنے دوستوں کو عرض کرنا چاہنا نواب دھرتی دے صاحب حسین علی دے ورگا نواب کو یہ سارا ایمان کامل ہے پیا, سارا عقیدہ ہے پیا, یہ سارا عقیدہ ہے. میں جناب کے سامنے عرض کرنا چاہنا لادی پال نبی در یتیم دا فرمان علی شان ہے. حضرت عمار رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث مبارکہ دے راوی ہیں پہ آپ فرمیتے ہیں پہ لادی پال نبی نے میں کو مخاطب فرمایا ہے پیا. فرمایا انہیں آیا عمار اگر ایک پاسوں جمع غفیر ہوئے یقیناً لوگاں دی بہتات ہوئے, لوگاں دا حجوم ہوئے, زیادہ کثیر تعداد وچ لوگ ہوئے, میں پاسوں کلا میرا علی ہوئے. اگر حق بولنا چاہنا ہے اہدنا الصراط المستقیم والا رستے دی پہچان کرنا چاہنا ہے تو میرے علی دے دامن کو میں حضرت علی دی شان دے وچ عرض کرنا چاہنا نواب دھرتی تے صاحب حسین علی دے ورگا نواب کوئی نہیں. علی ولی دی فضیلت دا ترائن وچ کوئی حساب. اللہ تعالیٰ گناہگار دی مختصر جی حاضری